حضرات دی وقار اللہ دا جڑا بھی پیغمبر آیا، اللہ دا جڑا بھی رسول زمین تے آیا، وہ اللہ دے حکم دا پابند بن کے آیا، اللہ دے آرڈر دا پابند بن کے آیا۔ مولا کریم فرماندے نے فرمایا وما ارسلنا من قبلک من رسول الا لیطاع باذن اللہ۔ اللہ اکبر۔ اللہ فرمایا سونیا اسی تواڈے تو پہلا جننے پیغمبر بھیجے، جننے رسول بھیجے، اسی پابند کر کے بھیجے آئے، ساڈے حکم تے چلنا ہے، ساڈے حکم تے بولنا ہے، جو اسی کہنا ہے وہ لوکاں نو دسنا ہے۔ اللہ نے میرے نبی نو بھی پابند بنایا، سونیا تسی بھی بولنا ہے تے ساڈی مرضی دے نال۔ فرمایا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ میرا نبی جدوں بولدا ہے اللہ دی مرضی نال بولدا ہے۔ نبی پاک دے صحابی نے نام عبداللہ ہے، نبی پاک دی ہر گل لکھ دے نے، ہر گل نوٹ کر دے نے۔ لوگ آکھیا یار ہر گل نہ لکھیا کر، ہر گل نہ نوٹ کریا کر، او نہ لکھنا چھڑ دیتا۔ نبی پاک فرما دے نے عبداللہ لکھ دا کوئی نہیں، سونے یارہ نے منع کر دیتا ہے۔ کدی تسی غصے دی اندر، کدی تسی خوشی دی اندر، مختلف حالتاں دے اندر ہوندے ہو، تے میرے نبی نے اپنے منہ وال اشارہ کر کے فرمایا او کتب او کتب او کتب او کتب، میں جو کمان لکھدا چلا جایا کر۔ کیوں؟ کس واسطے؟ اس زبان وچوں جدوں بھی نکلدا ہے حق نکلدا ہے، حق تو علاوہ کدی کچھ نکلدا ہی کوئی نہیں ہے۔ الا لیطاع باذن اللہ، ہر نبی اللہ دی مرضی نال بولدا ہے، تے میرا محبوب بھی کیدی مرضی نال؟ اللہ دی مرضی نال۔ اللہ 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 جدو بولیا خدا ادو نبی بولیا، جدو بولیا الہ ادو نبی بولیا۔ ایک خرف بھی کولوں نہیں کدی بولیا، جدو بولیا الہ ادو نبی بولیا۔ اپنی مرضی نال نہ بولے، او جد بھی بولے موتی رولے، او جد بھی بولے موتی رولے۔ بنا وحی دے نہیں سونا کدی بولیا، جدو بولیا الہ ادو نبی بولیا۔ اللہ اکبر۔ اللہ توجہ کرنا ذرا، سونا جدو بولدا ہے کدی مرضی نال؟ اللہ دی مرضی نال بولدا ہے۔ اللہ جیڑا نبی ہوئے گا او اللہ دی مرضی نال بولے گا، تے جیڑا رب دی مرضی نال بولدا ہے او چنگا ہی بولدا ہے۔ جیڑا رب دی مرضی نال بولدا ہے او تے جیڑا کہے میں نبی ہاں تے جدوں بولے گاندھی بولے سمجھ لو او نبی ہو سکدا اور رسول ہو سکدا ہے نا۔ ایک نے روڑا پایا جی ممی نبی ہاں تے جدوں بولدا ہے کو کھاچی ماردا ہے۔ اب مرزا غلام احمد قادیانی دیاں کتاباں پڑھ کے دیکھ لو، جدوں بولیا عجیب ہی بولیا ہے۔ حضرات تیزی وقار نبیاں دیاں بولیاں انج دیاں نہیں ہوندیاں، نبیاں دے بولن دا انداز انج دا نہیں ہوندا، اور نبی انج نہیں بولدے، نبی بولدے نے تے موتی رول دے۔ اللہ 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 سونا نبی اپنے جدوں کھول دا سی او رحمت دا موتی رول دا سی، او دا بولنا رب دا قرآن آیا، کل نبیاں دا سلطان آیا۔